محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز بھائیوں، بزرگوں، پردے تے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں بہنوں، آج دی اس 2 روزہ اہل حدیث کانفرنس دی اندر میں اپنے احباب دے حکم دے مطابق نبی پاک جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی عظمت شان دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور مینوں اور توانوں سب نو اللہ ذوالجلال پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سارے صحابہ دے نال محبت دی توفیق فرمائے۔ حضرات اہل حدیث دا اے عقیدہ ہے، اے ایمان ہے کہ جیڑا شخص نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ساتھیاں دے ایمان اندر شک کرے او بندہ خود ایمان والا ہو سکدا۔ پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے ایمان اندر شک کرنا، چاہے کوئی صحابی اعلیٰ ہے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ تو لے کے کوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ادنا صحابی ہے، اس دے بھی ایمان اندر شک نہیں ہو سکدا۔ رب کائنات نے تے اپنے قرآن دے اندر اونا صحابہ دے ایمان نو ساڑھے واسطے نمونہ بنایا ہے۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اور لوگوں اس طرح دا ایمان لے آؤ جس طرح صحابہ دا ایمان، اگر ہدایت چاہتے ہو تو صحابہ جیسا ایمان بناؤ، کامیابی چاہتے ہو تو صحابہ جیسا ایمان بناؤ۔ کون؟ نبی پاک دے صحابی، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں، کائنات دے لوگوں، جس شخص نے مینوں ایمان دی حالت دے اندر ایک دفعہ دیکھ لیا اور ایمان دی حالت ویچی اس تے موت واقعہ ہو گئی، اللہ رب العالمین اس بندے نو جہنم تو بچا لے گا۔ نبی پاک نو ویکھن والا بندہ ایمان دی حالت اندر اللہ دی قسم ہے او جہنم دی اندر نہیں جا سکدا، او جائے گا تو قیامت نو اللہ دی جنت میں جائے گا۔ اور پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس نے مینوں دیکھیا اس دیکھن والے نو بھی جس نے دیکھ لیا ان دیتے بھی اللہ جہنم دی آگ نو حرام کر دیندہ ہے۔ پیغمبر نو دیکھیا جہنم دی آگ حرام ہو جائے، ابو بکر صدیق نو دیکھیا جہنم دی آگ رب حرام کر دے، عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو دیکھیا رب جہنم دی آگ حرام کر دے، عثمان و علی نو دیکھیا رب جہنم دی آگ حرام کر دے، میرے پیارے بلال حبشی نو دیکھیا رب کائنات اس شخص دے جہنم دی آگ حرام کر دے۔ حضرات جنہ صحابہ نو دیکھن دے نال اللہ جنت دا حقدار بنا دے، جنہ صحابہ نو دیکھن دے نال اللہ جہنم دی آگ تو محفوظ فرما لے، اونا صحابہ دے ایمان اندر کس طرح شک ہو سکدا ہے، اونا دے تقوی اندر کس طرح شک ہو سکدا ہے۔ او صحابہ تھے، او صحابہ جنہ دے ایمان دیا گواہیاں عرش والا خدا دے جائے، او صحابہ تے او جماعت ہے جنہ دے تقوی دی گواہی عرش والا رحمان دے جائے، او صحابہ دی جماعت تے او جماعت ہے جنہ دیا آداواں نو اللہ پاک نے قرآن بنا کے میرے محمد دے قلب اطہر تے نازل فرما دیتا۔ او صحابہ تے او صحابہ نے
میرے پیغمبر دے سنگی ساتھی تے اونے اگر وہ نماز پڑھ لگ پہل رب دے سامنے قیام اندر کھڑے ہو جال انہاں دی ادا رب دیکھے تے قرآن بنا دے پیغمبر دے صحابہ تے اونے اللہ دے سامنے نماز پڑھ دے وہ صحابہ اگر رکوع اندر چلے جال میرا خدا انہاں صحابہ دا رکوع دیکھ کے قرآن بنا دے پیغمبر دے صحابہ تے اونے اگر اپنے مالک دے سامنے نبی پاک دے صحابہ اپنی پیشانی سجدے اندر رکھ دے اللہ انہاں دی سجدے دی حالت دیکھ کے میرا رب قرآن بنا دے وہ صحابہ دی عظمت دے شان دا لوگوں کیا کہنا انہاں صحابہ دی اینا پیشانیاں دے اگر سجدے دی وجہ نال نشان پہ جال اللہ تے انہاں نشانہ دے تذکرے اپنے قرآن اندر کر دیندہ ہے کون پیغمبر دے صحابہ وہ صحابہ تے جنہ سواریاں تے چڑھ کے جہاد کیتا ہے کوئی بدر دے میدان اندر گیا ہے کوئی احد دے میدان اندر گیا ہے کوئی تابوک دے میدان اندر گیا ہے کوئی حنین دے میدان اندر گیا ہے میں صدقے جاواں پیغمبر دے صحابہ نال اللہ نو اتنا پیار ہے میرے خالق نو اتنی محبت ہے میرے خالق نو اتنی محبت ہے اور جنہ کوڑیاں تے چڑھ کے صحابہ نے جہاد کیتا ہے جنہ کوڑیاں تے چڑھ کے صحابہ نے اسلام دی سر بلندی واسطے دشمن دا مقابلہ کیتا ہے اللہ ذوالجلال دی قسم ہے انہاں صحابہ تے قدم انہاں کوڑیاں تے قدم اگر زمین تے نال ٹکرا کے انہاں کوڑیاں تے پیراں دے زمین نال ٹکران دی وجہ نال اور جیڑی چنگیاری بھی نکلی ہے میرے خدا نے تے انہاں چنگیاریاں دی بھی قسم اٹھا لی ہے پھر بھی کوئی بندہ انہاں صحابہ تے ایمان اندر شک کر جائے وہ اپنے ایمان دی خیر منائے اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا حدیبیہ دے موقع دے درخت دے تھلے لوگوں کون و لوگ سن جنہ میرے محمد دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے او پیغمبر دے صحابی سن او 1400 صحابہ جنہ میرے نبی دے ہاتھ رکھ کے درخت تھلے بیعت کر لیے اللہ فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ فرمایا میں انہاں سارے مومنہ تے راضی ہو گیا پہلی بات ایوے انہاں دے ایمان دیاں گواہیاں عرش والا رحمان دے رہے ہیں انہاں دے ایمان دی گواہی میرا رب دے رہے ہیں تے نال رب فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا انہاں دے دلانوں بھی میں جان لیا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ اور آج کوئی بد نصیب کہہ جائے انہاں صحابہ نے دے اتو کلمہ پڑھے ہیں انہاں دے دل دی اندر پیغمبر دے بارے کفر سی انہاں دے دل دی اندر نبی نال محبت دی حقیقت نہیں اور تینوں آج پتہ چل گیا پیغمبر
بکر دے صحابہ دے دل دا تینوں پتہ چلیا، صدیق دے دل دا تینوں پتہ چل گیا، فاروق اعظم دے دل دا تینوں پتہ چل گیا، میرے عثمان دے دل دا تینوں پتہ چل گیا، بد نصیبہ علی شیر خدا دے دل دا تینوں پتہ چل گیا ہے، طلحہ زبیر دے دل دا تینوں پتہ چل گیا ہے، میرے نبی دے پیارے معزن صحابی بلال دے دل دا، اور تو کہنا ہے اتو کلمہ بڑھے اندرہ مسلمان نہیں، اور جس خدا نے ابو بکر صدیق دے سینے اندر دل سجایا ہے، او خدا ابو بکر دے ایمان دی گواہی دے رہا ہے، جس خدا نے میرے فاروق اعظم دے سینے دی اندر لوگوں دل سجایا، اور ابو بکر دے سینے اندر دل کسے ذاکر نے نہیں سجایا، عمر فاروق دے سینے دی اندر کسے کالے ذاکر نے دل نہیں سجایا، میرے عثمان دے سینے دی اندر کسے کالے ذاکر نے دل نہیں سجایا، اور صحابہ دے دل اندر صحابہ دے سینے اندر اگر دل نو سجایا ہے عرش والے رحمان نے، اور رحمانی گواہی دے رہے ہیں، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ۔ اللہ ذوالجلال فرماندے نے میں تے انہاں دے دلاں دا امتحان لے آئے، انہاں دے دلاں نو چاہاں کے ویکھیا تے صحابہ دے دل تے تقوی نال پرے نے، کندے نال؟ اور صحابہ ساریاں دے دل تقوی نال پرے نے۔ آیا کون صحابہ جنہ دی گواہیاں جنہ دی عظمت دے تذکرے رب ذوالجلال دے رہنے، او صحابہ اللہ فرماندے نے الطائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ صحابہ جنہ دے تقوی رکھو دے تذکرے رب اپنے قرآن اندر کر رہے ہیں، تے اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ، محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ فرماندے نے میرے محمد دے جڑے ساتھی نے، میرے پیغمبر دے جڑے صحابی نے، وہ آپس دے اندر نرم دل نے، کافرات دے بڑے سخت نے۔ میں تینوں ایک جھلک وکھاواں پیغمبر دے صحابہ دی آپس دے اندر ہمدردی دی، آپس دے اندر محبت دلداری دی۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف فرمانے، ایک مہمان آ جاندہ ہے، ایک مسافر آ گیا ہے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو آ کے عرضہ کردہ ہے، اللہ دے نبی میں کھانا کھانا ہے،
کھانے دی حاجت بھوک لگی ہوئی ہے تے میں صدقے تے قربان جاواں اور مراکی والے دے عباسیہ جلسے کرانا آسان جلسے سن لینا آسان دین نو اپنانا بڑا مشکل ہے آؤ نہ صحابہ دی رنگت ویکھ لے اس پیر دے رنگ وچ رنگے نے میرے آقا دے کول جدوں آئے اللہ دے نبی بھوک لگی ہوئی ہے میرے محبوب پیغمبر اپنے صحابہ دے اندر بیٹھے نے ایک صحابی نو بھیجے ہے جا میرے گھر وچوں کھانے دا پتہ کر کے آ اللہ اللہ میرے نبی دا صحابی محبوب دے گھر جاندے نے جگاں دے پیر دے گھر جاندے نے اللہ دے نبی دا پیغام پہنچائے ہے کہ آقا دا پیغام ہے اگر گھر کوئی کھان واسطے چیز ہے ایک مہمان آیا ہے ان دے واسطے دے دیتی جائے میرے نبی دے ایک گھر وچ گیا ہے اگو جواب ملدا ہے گھر تے کھان واسطے چیز ہی کوئی نہیں آئے لوگوں میرے نبی دا گھر ہے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کئی دفعہ انج دا موقع بھی بن جاندا کہ دو مہینے گزر جاندے دو مہینے گزر جاندے محمد دے گھر وچ چولہے وچ آگ ہی نہیں سی بلدی اگ تے تد بلدی جے کوئی پکان واسطے چیز کر ہوندی اے ساڈی اماں جان پھر پیغمبر دے گھر والے آندا گزارا کس طرح ہوندا ماں جی عائشہ تڑف جاندیاں نے آندیاں نے اللہ دے پاک پیغمبر کھجورا کھا کے گزارا کر جاندے آپ دیاں بیویاں کھجورا کھا کے گزارا کر لیندیاں ستو پی کے گزارا کر لیندیاں یا نبی پاک دے گھر کوئی صحابی تحفہ بھیج دیندا اللہ دے نبیو کھا کے گزارا کر لیندے آج اس پیغمبر دے ذریعے میرے تیرے تک دین پہنچے ہے میرے تیرے تک اسلام پہنچے ہے آقا نے ایک گھر بھیجے ہے جواب ملیا کہ محبوب نو خبر دے دیو گھر کوئی چیز کھان واسطے نہیں دجے گھر سے ابھی پیغام لے کے جاندہ ہے ایک کوئی جواب ملتا ہے میرے آقا دے سارے کرم دے وچوں جواب آگئے آقا پریشان ہو گئے اے مہمان مسافر بھکائی چلا جائے گا میرے آقا نے صحابہ دے اگے فرمایا میرے صحابہ کون بندہ ہے جڑا اس مہمان نو لے جائے اس مسافر نو جاگے تے کھانا کھلا دے ایک انصاری صحابی حضرت ابو طلحہ کہو رضی اللہ تعالی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اٹھ دینے اللہ دی رسول اس مہمان نو میں لے جانا محبوبہ اس بھکے بندے نو میں اپنے گھر لے جانا تے جا کے کھانا کھلا دینا میرے آقا نے نال توڑ دیتا ہے رات دا وقت ہے تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اپنی گھر والی نو کہہ لگے اے ام سلیم میں نو ایک گل تے دس دے گھر کوئی چیز کھان واسطے ہے وے اے اللہ دے نبی دا مہمان آیا ہے اے ایک مسافر پردیسی آیا ہے تے ماں بھی تے بڑی نیکوکار ہے میرے پیغمبر دی صحابی آئے نا میرے نبی دا ترس سننے والی ایک خاتون ہے کہنے لگی ابو طلحہ میرے سر دے تاج پریشان نہ ہونا ہاں اتنا وافر کھانا تے نہیں اتنا زیادہ گھر وچ کھانا تے نہیں تھوڑا جیا کھانا پہ آئے کھانا تساں بھی کھانا ہے کھانا اجے میں بھی کھانا ہے تے ابو طلحہ کھانا انہا معصوم بچیاں نے بھی کھانا ہے پر انج کرنے بچیاں نو میں بلچا
بچا کے سوا دینی او کیڑی ماں دا دل کردا ہے اپنے بچیاں نو بھکھیا سلا دے وے کیڑی ماں دا دل کردا ہے اپنی معصوم بچیاں نو بھکھیاں روندیاں بستر دے پا دے وے تے دوسرے دے پیٹ وچ کھانا پہنچائے او اے عمل ویکھنا ہی تے نبی دے صحابہ وچ ویکھ لے نبی دی صحابیات اندر ویکھ لے ابو طلحہ پہ آ رہا بچیاں نو سلا دینی رات سو کے گزر جائے گی تسی بھی بھکھے رہ جاؤ تے میں بھی بھوک برداشت کر لینی دسترخوان تے کھانا لگا دینی ہاں پر میری گل یاد کر لے عرب دا ماحول عرب دا رواج جنی دیر میزبان مہمان دے نال بیٹھ کے نہ کھاوے اونی دیر مہمان نہیں سکھاندا تے آندیاں نے وے ابو طلحہ انج کرنا جدوں مہمان دے نال تسی بیٹھ کے کھانا کھان لگو گے ابو طلحہ کھانا تھوڑا ہے کدھرے محبوب دا مہمان بھکھا ہی نہ رہ جائے کھانا تھوڑا ہے تے کھانے والا اپنا ہاتھ اگے کریا جے پر لقمہ چک کے اپنے منہ وچ نہ پایا جے مت مہمان بھکھا رہ جائے تے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ٹھیک ہے انج دسترخوان لگ گیا ہے کھانا ٹکا دیتا گیا ہے مہمان بیٹھ گیا ہے اور انج دی لیٹاں دا انتظام کوئی نہیں او دور تے دیوے چراغ بالن والا ہے اے چراغ بند کر دیتا گیا ہے اندھیرا ہو گیا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ خود کھانا نہیں کھاندے مہمان کھانا کھا رہے ہیں ابو طلحہ پیغمبر دے صحابی اپنا ہاتھ کھانے وال کر دینے تاکہ مہمان سمجھے میزبان میرے نال کھا رہے ہیں حضرت ابو طلحہ نے کھانا نہ کھادا گھر وچ اندھیرا ہو گیا ہے او آن والے مہمان نے رج کے کھانا کھا لیا ہے واہ ابو طلحہ تیری عزت دا کیا کہنا تہاڈی عظمت دا کیا کہنا اس جوڑے نو اللہ نے کتنیاں عزتاں نال نوازے ہے اینا رات کم کیتا ادھر عرشہ دے اینا دا اے انداز ویکھ کے میرا رب عرش تے مسکرا اٹھدا ہے رات گزر گئی فجر دی نماز دا وقت ہے اے مہمان بھی مسجد دے اندر حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں بھی مسجد دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدو سامنے گیا نا سبحان اللہ میرے آقا ابو طلحہ نو ویکھ کے مسکران لگ پینے تے نال فرماندے نے ابو طلحہ مینوں تے دسنا اج رات کیڑا کم کیتا ہے تساں میاں بیوی دا اج رات دا کیڑا کم ہے حضرت ابو طلحہ فرماندے نے میں پریشان تے ایک وقت ہو گیا پتہ نہیں مہمان نے کوئی شکایت کر دیتی ہے اللہ دے نبی مہمان نو کھانا دیتا ہے میرے آقا نے فرمایا ابو طلحہ تہاڈی رات دی اس ادا نو او دیکھ کے عرش تے رحمان مسکرا اٹھیا ہے اور لوگوں صرف رب مسکرایا ہی نہیں میرے محمد مصطفیٰ نے فرمایا ابو طلحہ اور تواڈے اس کارنامے تے اور اس خدمت دی وجہ نال عرش والے خدا نے میرے سینے تے قرآن نازل کر دیتا ہے وَيُحْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اور جنہ صحابہ دیاں اداواں دے رب عرش تے مسکرا جائے جنہ صحابہ دیاں خدمتاں اداواں دے رب قرآن بنا کے میرے محمد دے سینے تے لوگوں نازل کر دے اس گئے گزرے دور اندر آج انہ صحابہ دے کوئی ایمان تے شک کرے اہل حدیث طرف جائے گا انہ صحابہ دی عزت عظمت واسطے مر جائے گا صحابہ دی عزت
عزت عظمت آن دے گا نہیں آن دے گا. کون صحابہ کون ابو طلحہ او جنوں رب عرش تو دیکھ کے مسکرائے؟ کون ابو طلحہ جن دی شان اندر میرا رب قرآن نازل کر دے؟ اوہ ایویں تے رب قرآن نازل نہیں کر رہا. اے ابو طلحہ لوگوں میرے نبی دا دفاع کرنے والا ہے. میدان احد اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے انج کافر حملہ کر دے جا رہے ہیں. میرے پیغمبر وال کافران دے تیر اٹھ دے جا رہے ہیں. کافران دیاں تلواراں اٹھ دیاں جا رہی ہیں. اس موقع دے میرے تیرے آقا نے فرمایا میرا دفاع کون کرے گا؟ اور میرے صحابہ میرا دفاع کون کرے گا؟ اور کنہ صحابہ دے ایمان اندر شک کر دے ہو، کنہ دے تقوی اندر شک کر دے ہو. میرے آقا دی خاطر جنہ اپنے سینے تے میاں تلواروں دے وار برداشت کیتے، آقا فرماندے نے میرا دفاع کون کرے گا؟ حضرت ابو طلحہ کہو رضی اللہ تعالی عنہ کھڑے ہو جاندے نے. محبوبہ میں دفاع کرانگا، اللہ دے نبی تواڈی جان دا دفاع میں کرانگا. پھر دفاع کر کے بخایا انج میرے آقا دے سامنے کھڑے ہو گئے نے. اللہ دے نبی ابو طلحہ دے پیچھے بیٹھے نے. ادھر دشمنان دے تیر آ رہے نے. جدھر تیر آمدہ ہے انہاں دی کوشش تیر محمد تک پہنچ جائے. استغفر اللہ معاذ اللہ. دشمنان دی کوشش ہے تیر محمد دے سینے تک پہنچے. نبی دے پروانے نبی دے صحابی ابو طلحہ دی کوشش تے خواہش ہے تیر میرے سینے وچ لگ جائے. میرے نبی دا دفاع کر دیا. جدھروں تیر آندے ابو طلحہ ادھر سینہ کر دیندے نے. دشمن دا تیر لگ دے نبی دے صحابی ابو طلحہ دے سینے وچ لگ جاندے. دشمن دا نیزہ آندے ابو طلحہ اپنے سینے وچ برداشت کر دے. سینے وچ طلحہ تیر برداشت کر دے میں. انج میرے نبی دے صحابی ابو طلحہ اپنے ہاتھ دے نال دشمنوں تے تیر چلان دے جا رہے ہیں. جیڑا تیران دا ترش لے کے کولوں گزردہ میرے آقا فرمان دے ابو طلحہ نو تیر دے دیو نا. اپنے تیر ابو طلحہ نو دے دیو. میرے آقا نہ پیچھے کھڑے ہو گئے. اپنا ذرا نبوت والا چہرہ چک کے کافرہ والویندے نے. میں ویکھا میرے ابو طلحہ دا تیر کیڑے کافر دے سینے وچ لگ رہا ہے. حضرت ابو طلحہ میرے نبی نال کنی محبت پیار کرنے والے کس انداز نال دفاع کرنے والے. آندے نے محبوبہ تواڈے تے میرا ماں باپ قربان ہو جائے. محبوبہ سر نہ چکے آجے. اللہ دے رسول اپنا سر نہ چکے آجے. تواڈے تے میرا ماں باپ قربان ہو جائے. مت کسے کافر دا تیر تواڈے تک نہ آ جائے. اوہ تے ابو طلحہ ہے جن نے نبی دی خاطر اپنے جسم تے تیر کھا لے پر نبی دے دفاع دا حق ادا کر دیتا ہے. اونا صحابہ دے ایمان تے شک کرو اور اہل حدیث تیری بکواس سن جائے. پاکستان دے گلی بازارت دے اندر تو ابو بکر صدیق تے پہنکے اور میرا نوجوان خاموشی میں زندگی گزار جائے. عمر فاروق تے ایمان تے پھونکے اور میں اہل حدیث تا بیٹا خاموشی اختیار کر جاؤ. نہیں ہو سکتا. اگر ابو بکر صدیق نو کوئی تانو تشنیع کرے گا اہل حدیث تا بچہ ان دا مقابلہ کرتا رہے گا. کون صحابہ کیوں نہ لڑتے, کیوں نہ
पैगंबर दा ओ दिफा कर दे। रब ने फरमाया इन्नल्लाह अश्तरा मिनल मुमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्ना लहुमुल जन्नह। उन्हां मोमिनां ने ते अपने रब नाल माल ते जान दा सौदा कर लिया। अल्लाह माल देंगे तेरे इस्लाम वास्ते, जान देंगे ओ मुहम्मद दे लियांदे दीन इस्लाम वास्ते। फरमाया अगर तुहाडा माल मेरे दीन इस्लाम ते लग जाए, तुहाडी जान दीन इस्लाम ते लगेगी, मैं खुदा तुहाडे नाल जन्नत दा वादा करना। उन्हां ते रब दे नाल लोग जन्नत दे वादे कीते। मैदाने ओहद दे मेरे महबूब पैगंबर इस तरह काफिरां दा हमला वधदा जांदा है। आका फरमांदे ने कौन है मेरा दिफा करे। ओ मराकी वाले दे अब्बासिया सिर्फ ही ना समझे अगर तकरीर करानी है बस ठीक है, नहीं जिथे कोई बुराई देखना है तेरा हक बनदा है उस बुराई नू ज़बान ना रोके, तेरा हक बनदा है। अगर अल्लाह ने ताकत ते कुव्वत दी है उस बेहयाई ते बुराई नू अपने हाथ ना रोके, अपने दिलों ही बुरा जाल है। और सब तो घट ईमान बंदे दा एवे कि बुराई नू अगर हाथ नाल नहीं रोक सकदा, जबान नाल नहीं रोक सकदा, ओनू अपने दिलों ही बुराई नू बुरा जाल है। और जबान दी कुव्वत ते रब ने दिती है। बुराई नू जबान दे नाल बुरे नू बुरा क्यों नहीं कहंदा, शराबी नू शराबी क्यों नहीं कहंदा, जानी नू जानी क्यों नहीं कहंदा, जुएबाज नू जुएबाज क्यों नहीं कहंदा। और रब दी तौहीद दे नाल अगर कोई मुशरक शिरक करे और जेड़ा रब दी तौहीद दे नाल शिरक करदा है ओनू मुशरक क्यों नहीं कहंदा। अल्लाह दी कसम है अहले हदीस दा बच्चा और रब नाल शिरक करन वाले नू मुशरक कहंदा रहेगा। रब नाल शिरक अगर नवाज शरीफ करे डंके दी चोट ओनू मुशरक कहांगे। रब नाल शिरक अगर शबाज शरीफ करे डंके दी चोट ओनू मुशरक कहांगे। और पाकिस्तान दा कोई जनरल कोई कर्नल, पाकिस्तान दा कोई जज होए अगर रब दे तौहीद नाल कोई शिरक करेगा ओनू मुशरक कहांगे, डंके दी चोट कहांगे। क्यों मेरे मुहम्मद ने रब नाल शिरक करन वाले नू मुशरक किया, नबी ने मुशरक किया, नबी दे यार अबू बकर सिद्दीक ने मुशरक किया, उमर फारूक ने रब नाल शिरक करन वाले नू मुशरक किया। अगर तौहीद वास्ते जिस्म ते मार पै जाए गवारा है, रब दी तौहीद वास्ते जिस्म ते पत्थर बरस जाए गवारा है। रब दी तौहीद थी और रबियत वास्ते, रब दी तौहीद थे तहफ़्फ़ुज़ वास्ते और नबी दी सुन्नत दे दिफा वास्ते अगर जेलां दे दरवाजे खुल जाए जेल विच जाना गवारा है। लेकिन रब दी तौहीद नाल और पैगंबर दी सुन्नत दे नाल किसे नू गद्दारी करन दी वहाबी इजाजत दे सकदा नहीं दे सकता। मैदाने ओहद है नबी दे सहाबा दा ईमान, लोगों कैसा ईमान है उन्हां ते कदम कदम ते मेरे नबी दा दिफा कीता है। आका फरमांदे ने कौन मेरा दिफा करेगा। ज़ियाद इब्न सकल एक माड़ा जिहा सहाबी है, पतला जिहा वजूद है, कहन लगे अल्लाह दे नबी मैं तुहाडा मैदाने ओहद अंदर दुश्मन दे सामने खड़ा हो गए, अल्लाह दे रसूल मैं दिफा करांगा। मेरे आका ने वेखिया ज़ियाद इब्न सकल है माड़ा जिहा है कमजोर जिहा है, किस तरह दिफा करेगा। आंदे ने महबूबा मेरा वजूद ना वेखिया जे, मेरे ईमान ते वेखिया जे। ज़ियाद इब्न सकल आंदे ने महबूबा जिन्नी देर तक ज़ियाद इब्न सकल
سکن دے جسم دے اندر جان باقی ہے نا میں تواڈے خیمے دا پہرا چھڑ کے نہیں جاواں گا میں تواڈے خیمے دے دروازے دے محبوبہ دفاع کردہ رواں گا او مراکی والے دے نوجوانا زیاد ابن سکر میدان احد دے اندر میرے پیغمبر دے خیمے دا اے وہ حافظ دفاع نبی دا کر رہنے دشمنم دے تیر آ رہنے دشمنم دے نیزے آ رہنے میرے محبوب دے پیارے صحابی زیاد ابن سکن دے جسم تے تلواراں دے وارنے لوگوں نیزیاں دے وارنے آئے آئے میرے پیغمبر دے صحابی دے پیارے جسم دے تیرم تے نشانے لگ رہنے خون دیاں تتیریاں چل رہیاں نے خون چل دا پیا ہے پر زیاد ابن سکر میرے نبی دے خیمے دا دروازہ چھڑ کے قدم اٹھانا پسند نہیں کر دے آخر تیر تے نیزے کھا کے میرے نبی دا پروانہ حضرت زیاد ابن سکر بے ہوش ہو کے ڈگ بہنے آپ بے ہوش ہو گئے نے جسم زخمانال چور ہو گیا ہے خون دیاں تتیریاں چل رہیاں نے صحابہ نے سمجھیا زیاد ابن سکن اندر ان ہمت طاقت نہیں رہ گئی بے ہوش ہو گئے نے خون نکر رہا ہے بازواں تو پکڑے آئے زیاد ابن سکن نو قدمہ تو پکڑے آئے اٹھان والے صحابہ نے اٹھایا جو ہوش آ جاندی ہے آنکھ کھل گئی ہے فرماندے نے میرے ساتھیوں میں نو کدھر لے کے جا رہے ہو اٹھان والے ساتھی کہندے نے زیاد ابن سکر اسی تینوں نہ مریضاں دے اندر جتھے نبی دے صحابہ دے لاشے پہنے یا جنہ صحابہ دے جسمہ دے زخم ہو گیا ہے انہ زخمیہ دے اندر لے جا کے تو انہوں ملم پٹی کرنے آ زیاد ابن سکر دا ایمان ویکھ لے جذبہ ویکھ لے محبت ویکھ لے فرمان لگے میرے ساتھیوں میں تے اپنے مبینہ وعدہ کیتا سی محبوبہ جنی دیر تک نہ میرے جسم میں جان رہے گی میں آخری دم تک تو اڈا دفاع کردہ روانگا میں دشمن نو تو اڈے تک نہیں پہنچن دے وانگا اور ساتھیوں میں نو اس خیمے وال نہ لے کے جانا اجرتے میرے جسم اندر جانے میں نو محمد دے خیمے تے لے چلو صحابی ہم نے واپس لے آمدہ میرے پیغمبر دے خیمے دے دروازے تے لے آمدہ واہ زیاد ابن سکر تیری قسمت دا کیا کہنا تیری عظمت تے شان دا کیا کہنا تو دفاع میرے پیغمبر دا کیتا ہے اللہ نے تیری عزت نو قیامت تک بلند کر دیتا ہے میرے آقا تے کول آئے خیمے دی اندر اللہ تے رسول تشریف فرمانے اور زیاد ابن سکندہ میرے آقا نے سر جیڑا اپنی گود اندر رکھیا ہے زیاد ابن سکن زخمہ نل چور ہے میرے محبوب پیغمبر نے انہ تے چہرے تھے اکھیاں تے اپنا ہاتھ رکھ دیتا زیاد ابن سکن ہوش میں چایا محبوبہ میری آنکھیاں تو اپنا ہاتھ اٹھا لو آخری ویلے اپنے چہرے دا دیدار تے کر لینے دو میرے محبوب نے ہاتھ اٹھایا اللہ دی رسول نے اپنے قدم اگے کر دیتے زیاد ابن سکر تیری عزت دا کیا کہنا کوئی مر جاندہ ہے کردے بستر تے مردہ ہے کوئی مر جاندہ ہے مسجد تے مسلح تے مر جاندہ ہے اور کوئی سیاست دان مر جائے اور سڑک تے مر جاندہ ہے پر نبی دے یار نبی دے صحابی دی موت دا کیا کہنا زیاد ابن سکر جو نبی دا دفاع کر دیا جسم تے تلوارہ برداشت کر رہے پیغمبر دا دفاع کر دیا اپنے جسم تے نیزیہ تے زخم برداشت کی تے نبی دا دفاع کر دیا اپنے جسم تے اور میاں تلوارہ تیران دے زخم برداشت کی تے آج آخری وقت ہے میرے محمد تے
قدم نے زیاد ابن سکن دا چہرہ میرے پیغمبر دے قدماتے آیا ہے ادھر اللہ نے روح پرواز کرا دیتی ہے موت آئی میرے محمد دے قدماتے آ گئی اور صحابی وہابیانو سبق دے کے چلا گیا اور وہابیوں بیدار ہو جاؤ اللہ دی قسم ہے پیغمبر دی ختم نبوت دے اگر اصل محافظ کائنات اندر تینو نظر آن گے اہل حدیث نظر آن گے اہل حدیث صاحب دی جواب تینو پیغمبر دی ختم نبوت دی چوکی داری کر دے نظر آن گے اور مرزا غلام احمد قادیانی الو دا پٹھا اور بغیرت انسان نبوت دا دعویٰ کرے انہوں للکارن والا مولانا صلاح اللہ عمر سری اہل حدیث تینو شہزادہ نظر آئے گا اور آج تو اخباروں وچ دیکھنا ہے میڈیا تے سننا ہے اور ایک مشرک ملا ایک بدتی ملا اشرف آصف جلالی میرے علامہ پروفیسر ساجد میر نو للکاردا ہے ختم نبوت دے حوالے نال اس چول نو پتہ نہیں اے اس جواب دا امیر ہے پروفیسر ساجد میر حافظہ اللہ اس جماعت دے قائد نے اس جماعت دے امیر نے اور جس جماعت نو چلایا میرے علامہ ظہیر شہید رحمت اللہ علیہ نے چلایا اور اصل جماعت او ہے زندہ قائد میرا علامہ ظہیر سی مرکزی جمعیت دے او جماعت ہے زندہ قائد علامہ ظہیر جن نے مولویانو حجرے وچوں کٹ کے بازار وچ لے آندا میرا شہید قائد تے او قائد سی جن نے خطیبانو مسجد دے میرا باوچوں کٹ کے حکمرانہ دے سامنے کلمہ حق کہن دی جرت دے دیتی اس جماعت دے قائد علامہ پروفیسر ساجد میر حافظہ اللہ توحید والے اللہ دے نبی دی سنت والے اور ایک مشرک ملا اگر توحید والے نو پیغمبر دی ختم نبوت دے اور محافظ نو للکار دا ہے تے یاد رکھ لو پاکستان دے حکمرانوں اس مشرک ملا نو لگام دیتی جائے ام دی زبان نو بند کیتا جائے اے ملک پاکستان دے اندر مذہبی انتشار چاہتا ہے اہل حدیث دی مرکزی جمعیت اہل حدیث دا ایک ایک فرد جہڑا ہے وہ پاکستان دے اندر امن چاہتا ہے پاکستان نو امن دا گہوارہ دیکھنا چاہتا ہے اہل حدیث نہیں چاہتا ملک پاکستان دے اندر بد امنی ہو جائے ملک پاکستان دے اندر اختلافات پھیل جائے اس واسطے میں وقت سے حکمرانوں اعلان کہاں گا اس بدماش دی زبان نو روکیا جائے ان دی زبان نو اشرف آصف جلالی دی زبان نو روکیا جائے ان دی زبان نو بند کیتا جائے اگر حکمران اس مشرک بدتی دی زبان نو بند نہیں کرن گے اور محمد دی ختم نبوت دے اے چوکی دار اہل حدیث یوتھ فورس دے نوجوان پھر جان دینے ایسے بندے تھی زبان نو روکنا بھی جاننے ہاں ٹوکنا بھی جاننے ہاں لیکن سب تو پہلے اسی برسرے اقتدار نو کہاں گے ملک دی اندر ان دی وجہ سے نال بد امنی پھیل رہی ہے مذہبی انتشار اس ملک دی اندر ہون دا خطرہ ہے اس واسطے اس بد زبان دے اور جناب قانونی کاروائی کی جائے اور مراقی والے دے بسیوں نوجوان ساتھیوں 2 دن بھی محنت کوشش کر کے کانفرنس کرا
چاہنے والوں، میرا پیغام ہے، میری دعوت ہے، اور شروع تو لے کے پیغمبر دے دور تو لے کے نبی دی ختم نبوت تھا۔ اگر تینوں محافظ نظر آئے گا، ابو بکر صدیق آئے گا، پیغمبر دی ختم نبوت دا محافظ تینوں نظر آئے گا، عمر فاروق آن گے، پیغمبر دی ختم نبوت دی چوکی داری کر دے تینوں نظر آن گے، میرے عثمان آن گے، پیغمبر دی ختم نبوت دی چوکی داری کر دے تینوں نظر آن گے، علی شیر خدا نظر آن گے، نبی دی ختم نبوت دی چوکی داری اودو صحابیہ نے کی تھی، انشاءاللہ اور قیامت تک پیغمبر دی ختم نبوت دی چوکی داری ان وہابی کر دے رہن گے۔